آمنا ضرور ہے انسان نیک سا دیکھڑ میرا دروازہ چھوڑیں دے یا نہیں چھوڑیں دا تیرے ہوتے آزمائے سجنی ہے کڑھیں دکھ دے کڑھیں تیار فصلہ کو میں تباہ برباد کر چھوڑنے کڑھیں تیرے پکے پھال میں ختم کر چھوڑنے لیکن اگر جرا صبر نال چنی بیسی میں دے نالا اللہ رب العزت فرمائے خبردار میرے پیغمبر اپنے ساتھی کو آگ جو یہ دے نال میں کوئی کو نقصان بچا سکتا نہیں نہ تے لکھاں تویزاں لکھنا لیا ونجر لکھاں جادو کرنا لیا ونجر لیکن کچھ بھی نہیں ہونا کیونکہ ان دے آستے امید میری ذات دے ہوتے اپنا جتنا دل لاغی لینا اگر میں کچھ نہ کرا تخزارہ دی تعداد اندر مقابلہ کرنا لے نہ ہوئے حضرت ابراہیم علیہ السلام ان بیٹھے نا وہ تا انتظار دے اندر ان ظالم دیکھ صوفہ دے اندر سڑتا آیا لیکن حضرت ابراہیم علیہ السلام دی آستے امید اللہ دی ذات دے ہوتے یہ ذات دے اللہ دی ذات دے ہوتے آستے امید ہوئے ان دا دل بھی مطمئن ہوندے او کہیں خبراندا نہیں ہوندا خبراندا زیادہ ہوئے جن دی آستے امید ہر ایک دے ہوتے ہوئے کنہوں جنڈے دے ہوتے کنہوں کنڈے دے ہوتے کنہوں کیری جا دے ہوتے کنہوں چھنڈے دے ہوتے کنہوں اچھی جا دے ہوتے کنہوں کڑے دے ہوتے کنہوں چھلے دے ہوتے کنہوں مدرے دے ہوتے کنہوں نیلے تے پیلے دھاگاں دے ہوتے جن دی آستے امید یو جن چیز دے ہوتے ہوئے زیادہ ڈردا بھی ہوا دے کیونکہ سب دائے جرا رب آلاوے کڑائی ڈردا نہیں تے یو جن چیزاں اپنے ہتھاں یا پیراں یا گلنا دے اندر سڑے دا نہیں ہوندا کیونکہ ہوں کو رکھاؤں دین دا ہوں ذات دیا رکھاؤں دین ہوں دا نظریہ ہوں دے جائے منہوں مہینے ماں دی پیڑ دے اندر میری حفاظت انتظام کے دے اور بہر بھی ہوں حفاظت انتظام کرنے انہاں لکھن نال وے کچھ نہیں ہونا انہاں پھوکا پھاکا نال وے کچھ نہیں ہونا اگر وہ میرے حصے دے اندر نقصان لکھ چھوڑے ساری دنیا میں کو نقصان تو بچاور دے کوشش میں کرے دی ہوئے لیکن میں کو کوئی بچا سکتا نہیں اگر میرے حصے دے اندر نفع لکھ چھوڑے وہ ذات نے ساری دنیا میرے نقصان دے تو لونگے تو میں کو ذرا برابر نقصان دے سکتے نہیں برا اللہ رب العزت نے کیرے طریقے نال بچایا اللہ رب العزت فرمائے او با خیال کریں یا نارو کونی بردہوں وسلام بردوں و سلام علی ابراہیم او خیال کرے میرا مظلوم کا یہ جو پیغمبر بیان دی میرا بندہ خبردار خیال کرے بردا ٹھنڈے تھے بنیے و سلام اتنے بھی ٹھنڈے نہ ہوئے تیری ٹھنڈک دی وجہ کو لوگ دے وجود کو نقصان پیا پہنچے جویں برف ٹھنڈی ہوندی ہے ہاتھ دے ہوتے لازا چاچاؤ دے ٹھنڈک دی وجہ کو لوگ تکلیف ہوندی ہے ٹھنڈ زیادہ ہوئے تا تکلیف نانا خبردار یا نارو کونی بردوں و سلام سلام دیا لیبان ونیے میری طرف سلام دے چھوڑے کہ اللہ سلام پیا دن دی اور میرے دوستو جرا رب نال جڑ گیا ان تو سلام ہی دے والے ذات کری اللہ دے سلام اللہ دے سلام پڑھیں گے ہونے صرف اتنا نہیں جرے موت دے کشم کش دیا اللہ دے اندر ہونے اللہ رب العزت نے اپنی پاک فوج فرشتانی بھیجنی ہے بنیو میرا بندہ دنیا تو ٹردہ پائے گڑوں بانی کے میری طرف کو سلام بھی دے دے ہو اب شروع بالجنہ جنت خوشخبری بھی دے دے ہو ایک کو لا خوف علیہم ولا هم يحزنون کوئی ڈرن دی ضرورت نہیں غم کرن دی ضرورت نہیں ایک غم نہ پیا کر میں بال بچے چھوڑ کے بھی آنا جدا چھوڑ کے بھی آنا گھر بنا کے میں چھوڑ کے بھی آنا نانا غم کرن دی ضرورت نہیں پیدا میں کیتے تدیان بھی میں کرے سا برحال حضرت یوسف علیہ السلام